آپ کی فرماتے نے اٹھ جاگ فریدا ستیا اٹھ جاگ فریدا ستیا تو میلا ویکھن جا مت کوئی بخشیا مل جاوے تے تو بھی بخشیا جا اٹھ جاگ فریدا ستیا اٹھ جاگ فریدا ستیا تو جاڑو دے مسیت تو ستا او جاگ دا تیری ڈاڈے نال پریت اٹھ جاگ فریدا ستیا تو اٹھ جاگ فریدا ستیا اے ویلا وے اللہ تعالیٰ نو مزید راضی کرن دا خدا تعالیٰ دی ذات بابرکات دے گھر وچ آئے گا آ کے فجر دی نماز جماعت نال ادا کرے گا تیرے نامہ اعمال دے اندر فرشتے نیکیاں لکھن گے اور جڑے فرشتے ساری رات تیرے کو رہے نے ساری رات پہلے دن عصر دی نماز تو لے کے فجر دی نماز تک جڑے فرشتے تیرے کول ساری رات رہے نے او فرشتے فجر ویلے اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضر ہو جاندے تے سارے اعمال جڑے تو عصر دی نماز تو لے کے اگوں ساری رات کردا رہے ہیں او تیرے سارے اعمال اللہ تعالیٰ دی بارگاہ جو فرشتے جا کے پیش کردے نے تے اللہ تعالیٰ جدو تیرے عملاں نو ویکھے تے خدا نہ خواستہ تیرے عملاں وچ اس رادیاں بد عمالیاں نظر آ جان خدا تعالیٰ نو تیرے عملاں دے وچ بد عملیاں نظر آ جان تے خدا تعالیٰ تیرے ہوتے کنا کو ناراض ہوئے گا تے جے تم ساری رات مصلی بچھا کے بیٹھا رہے ساری رات اللہ پاک دی بارگاہ سجدہ کردا رہے ساری رات نبی پاک علیہ السلام ہوتے درود و سلام پڑھدا رہے اکھو سبحان اللہ جے تو ساری رات نبی پاک علیہ السلام دی نعت خوانی کردا رہے حضور دے ہوتے درود و سلام پڑھدا رہے تے سخاوت خدا دی راہ وچ کردا رہے تے رات دے نیرے دے وچ اللہ دے نیک بندیاں دی خدمت کردا رہے اپنے والدین دی خدمت کردا رہے اپنے بیوی بچیاں دے حقوق پورے کردا رہے رات دے عملہ وچ اگر نیک عمال تیرے رب نو نظر آ گئے فجر دے ٹائم تے پھر اگوں اندازہ کر تیرا رب تیرے ہوتے کنا کو راضی ہوئے گا یہی مقصد ہے بندیاں دا اللہ تعالیٰ دے بندیاں دا یہی مقصد ہے کہ اللہ پاک نو راضی کیتا جاوے ذرا کو اپنے آپ نہ ٹھلیاں نہ چھڈو مل کے کہو سبحان اللہ اپنے آپ ایکٹیو کر کے رکھو ایکٹیو اس طرح بیٹھو جی میں بیٹھن دا حق ہوتا ہے اللہ تعالیٰ دے گھر جو گوڑے تھلے کر کے بہ پیا تم اس طرح بیٹھنا خطبہ جمعہ دے ٹائم دے ہوتے توجہ فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فجر دے ویلے دی بڑی فضیلت بیان فرمائی ہے رب العالمین نے فرمایا والفجر منو فجر دے ویلے دی قسم ایک مقام دیوتے اللہ پاک نے فرمایا والعصر منو عصر دے ویلے دی قسم فجر دے ویلے دی قسم عصر دے ویلے دی قسم فجر دے ویلے دی قسم کیوں اٹھائی عصر دے ویلے دی قسم کیوں اٹھائی فجر دی نماز تو لے کے عصر دی نماز تک جڑے فرشتے بندے دے نال ہوندے نے او عصر ویلے فرشتے اللہ تعالیٰ دی بارگاہ چ حاضر ہو جاندے نے فجر تو لے کے عصر تک جننے بھی بندے نے نیک عمل یا بد عمل کیتے ہوندے نے اللہ دی بارگاہ چ فرشتے جا کے پیش کردے نے پروردگار عالم برے عمل ویکھ کے ناراض ہو جاندا ہے اچھے عمل ویکھ کے راضی ہو جاندا ہے
اس واسطے اللہ پاک دی ذات بابرکات نے عصر ویلے دی قسم اٹھائی ہے. پھر عصر دی نماز تو بعد او فرشتے چلے جاندے نے, اگوں اور فرشتے آ جاندے نے, او فجر دی نماز تک بندے دے کول رہندے نے. او ساری رات جڑا عمل کردا رہیا, برا عمل یا اچھا عمل, برے عملاں نوں ویکھ کے اللہ پاک ناراض ہوندا ہے, اچھے اچھے عمل ویکھ کے خدا تعالی دی ذات راضی ہو جاندی ہے. اس واسطے ایک مقام تے خدا تعالی نے فرمایا والفجر, منو فجر دے ویلے دی قسم ہے. ایک مقام تے فرمایا والعصر, منو عصر دے ویلے دی قسم ہے. اے دوویں ٹائم بڑے قیمتی نے, فجر دا ویلا تے عصر دا ویلا, اے بڑا قیمتی ٹائم ہے. اس واسطے اللہ پاک دی ذات بابرکات دے ذکر تو غافل نہیں رہنا چاہیے, بلکہ خدا تعالی دے قریب ہون دی کوشش کرنی چاہیے. اللہ پاک نے کہ فرمایا والا یا عشر, تے منو 10 راتاں دی قسم ہے. مفسرین فرماندے نے ماہ ذوالحجہ مبارکہ دیاں پہلیاں 10 راتاں اللہ پاک دی ذات نے ماہ ذوالحجہ دی پہلی رات دی قسم اٹھائی ہے, ماہ ذوالحجہ دی دوسری رات دی قسم اٹھائی ہے, تیسری رات دی قسم اٹھائی ہے, چوتھی رات دی قسم اٹھائی ہے, پنجویں رات دی قسم اٹھائی ہے, چھویں رات دی قسم اٹھائی ہے, ستویں رات دی قسم اٹھائی ہے, اٹھویں رات دی قسم اٹھائی ہے, نویں رات دی قسم اٹھائی ہے, تے 10ویں رات دی بھی قسم اٹھائی ہے. سارے آنی آکھیا مدے بولے ہو کہ باقی دا اللہ یا حافظ مل کے کہو سبحان اللہ. 10 راتاں دی قسم اللہ پاک نے اٹھائی ہے. ہن انہاں 10 دناں دی تے 10 راتاں دی فضیلت سنو حدیث پاک دی روشنی وچ. دماغ دیاں, دل دیاں, کنا دیاں, اکھاں دیاں کھڑکیاں کھول کے سن لو, توجہ دے نال تے غور دے نال دھیان دے نال. توجہ آسے پاسے تقسیم نہ ہوئے, پکھیاں دی آواز دی وجہ تو نیندر نہ آوے, جا کے بیٹھو تے جگا کے بیٹھو. سنو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ماہ ذوالحجہ دا پہلا دن, اللہ کرے کل آ جاوے, ماہ ذوالحجہ دا بولو پہلا دن, تے ماہ ذوالحجہ دا 9واں دن. ماہ ذوالحجہ دے پہلے دن تو لے کے ماہ ذوالحجہ دے 9ویں دن تک انہاں 9 دناں دی فضیلت وے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اگر کوئی بندہ پہلے دن تو لے کے 9ویں دن تک روزانہ نفلی روزہ رکھدا ہے, اللہ تعالیٰ انہوں ایک دن دے بدلے 1 سال دے روزیاں دا ثواب عطا فرماؤندا ہے. ایتھے سبحان اللہ دا میہ پینا چاہیے سی, بارش ہونی چاہیے سی, تسی کنیاں بھی نہیں پائیاں, مل کے کہو سبحان اللہ. پتہ لگے نا, تھوڑے نہیں بلکہ آواز بہت ہی ہے, بندے تھوڑے ہونے کہ آواز بہت ہی ہوئے نا تے پتہ چل جاتا ہے. پہلے دن تو لے کے 9ویں دن تک ایک دن دے بدلے اللہ تعالیٰ 1 سال دے روزیاں دا ثواب عطا فرماؤندا ہے. یہ ایک دن دی نہیں فضیلت ہے. جن نے پہلے دن دا روزہ رکھیا اللہ 1 سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا. جن نے 2 دن روزہ رکھیا اللہ 2 سالاں دے نفلی روزیاں دا ثواب عطا فرمائے گا. جن نے 3 دن روزہ رکھیا اللہ انہوں 3 سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا. جن نے 4 دن روزہ رکھیا اللہ انہوں 4 سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا. جن نے ماہ ذوالحجہ دے 5ویں دن دا بھی روزہ رکھیا اللہ انہوں 5 سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا. جن نے 6ویں دن دا بھی روزہ رکھیا اللہ انہوں 6 سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا. جن نے 7ویں دن دا بھی روزہ رکھیا اللہ انہوں 7 سال دے روزے دا ثواب عطا فرمائے گا. جن نے 8ویں دن دا بھی روزہ رکھیا اللہ انہوں 8 سال دے روزے دا بھی ثواب عطا فرمائے گا. اور جن نے 9ویں دن دا بھی روزہ رکھیا اللہ انہوں 9 سال دے روزیاں دا 9 سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا. کیسی فضیلت ہے, کیسی شان ہے. اور بلکہ 9ویں دن دے روزے دی فضیلت دے بارے آندا ہے
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑا بندہ ماہ ذوالحجہ دی 9 تاریخ دا روزہ رکھدا ہے اللہ تعالیٰ او دے ایک گزرے ہوئے سال دے ایک آن والے سال دے گناہ معاف فرما دیندہ ہے. اور گناہوں تو مراد کبیرہ گناہ نہیں، گناہوں تو مراد غلطیاں نے، صغیرہ گناہ جڑے بھول کے ہو گئے نے. جان بوجھ کے دے بندہ غلطی نہیں کرتا، جان بوجھ کے گناہ کرتا ہے. یہ شراب پینا کبیرہ گناہوں وچوں گناہ ہے، جوا کھیڈنا کبیرہ گناہوں وچوں گناہ ہے، قتل کرنا کبیرہ گناہوں وچوں گناہ ہے، کسی دا حق کھانا، کسی ہوتے ظلم کرنا، کسی ہوتے زیادتی کرنا، کسی دا دل توڑنا، نماز جان بوجھ کے چھڑ دینا، فرضی روزہ جان بوجھ کے چھڑ دینا، فرضی حج جان بوجھ کے چھڑ دینا، صاحب نصاب ہون دے باوجود زکوٰۃ ادا نہ کرنا، یہ کبیرہ گناہاں وچوں گناہ ہے. تے اے گناہ معاف نہیں ہونے. نفلی روزہ ماہ ذوالحجہ دی 9 تاریخ دا رکھن دے نال اللہ تعالیٰ صغیرہ گناہ معاف فرماندا ہے، کبیرہ گناہ معاف نہیں فرماندا. کبیرہ گناہ جڑے نے جنہ دا تعلق حقوق اللہ دے نال یا حقوق العباد دے نال ہے، اور جنی دیر تک حقدار معاف نہیں کرے گا انی دیر تک اللہ بھی معاف، سارے بولو بولو، انی دیر تک اللہ بھی معاف. حق بھین دا ماریا ہوئے، حق بھین دا ماریا ہوئے، وراثت دا حصہ نہ دیتا ہوئے، ماں پیو فوت ہون تو بعد جس بھرا نے اپنی بھین نو وراثت دا حصہ نہ دیتا ہوئے تے او اے سمجھے کہ میں ماہ ذوالحجہ دی 9 تاریخ دا روزہ رکھ کے 2 سالاں دے گناہ معاف کرا لواں تے دی غلط فہمی ہے. اے کبیرہ گناہ معاف نہیں ہونے. بھلے چکے صغیرہ گناہ تے غلطیاں اللہ تعالیٰ معاف فرماوے گا، جان بوجھ کے کیتے ہوئے گناہ معاف نہیں کرے گا. جھوٹ بولنے والا گناہ، بغض رکھنے والا گناہ، حسد رکھنے والا گناہ، غلط فیصلہ کرنے والا گناہ، بے انصافی کرنے والا گناہ، کسے بے قصور نو قید کرنے والا گناہ، کسے قصوروار نو رہا کرنے والا گناہ، اے نفلی روزیاں نال معاف نہیں ہوندا. اے جنی دیر تک حقدار معاف نہیں کرے گا، بولو انی دیر تک اللہ بھی معاف نہیں. سارے نہیں بولے، بولو اللہ بھی معاف نہیں کرے گا. بار بار مینوں توجہ کرانی پیندی ہے. بولو انی دیر تک اللہ بھی معاف نہیں کرے گا جنی دیر تک حقدار معاف نہیں کرے گا. تو کسے دیاں قیمتاں کیتیاں ہون، تو کسے دیاں چغلیاں کیتیاں ہون، تو کسے دا حق کھادا ہوئے تے معافی منگے خدا کولوں نہیں، تیری غلط فہمی ہے. معافی منگ اللہ کولوں اونا گناہاں دی جنہاں دا تعلق حقوق اللہ دے نال ہے. مطلب ہے کہ تو غافر رہا ہوئے، نماز نہیں ہو پڑھی، روزہ نہیں ہو رکھیا، اللہ کو معافی مانگ، شاید اللہ معاف کر دے. تے جو توں کمیں میں فلانے دا حق بھی کھا لواں، فلانے دا حق بھی کھا لواں، فلانے دا حق بھی کھا لواں، تو معافی خدا کو منگا، اے کدی نہیں ہو سکتا. معافی او دے کو منگ جدی تو چغلی کیتی ہے، معافی او دے کو منگ جدی تو غیبت کیتی ہے، معافی او دے کو منگ جدا تو حق کھادا وے، معافی او دے کو منگ جدے ہوتے تو ظلم کیتا وے. ایک اور گل سن لو، اپنی جاناں تے ظلم، اپنی جاناں تے ظلم کر کے اللہ تعالیٰ دی بارگاہ چ حاضر ہونا ہے تے واسطہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دینا ہے. پہلیاں امتاں نے گناہ کیتے، اللہ تعالیٰ نے فرمایا میرے وال آؤ. نوح علیہ السلام دی قوم نے گناہ کیتا تو خدا تعالیٰ نے فرمایا معافی میرے کو نہ منگو. لوط علیہ السلام دی قوم نے گناہ کیتا، خدا نے فرمایا معافی میرے کو نہ منگو، میرے بوے تے آؤ. ہود علیہ السلام دی قوم نے گناہ کیتا تے فرمایا معافی منگن واسطے میرے بوے تے آؤ. حضرت
سیدنا شعیب علیہ السلام دی قوم نے گناہ کیتا تے خدا نے فرمایا معافی منگن واسطے میرے بوے تے آؤ. پہلیاں امتاں گناہ کر دیاں رہیاں تے خدا نے فرمایا معافی منگن واسطے میرے بوے تے آؤ. نبی کریم علیہ السلام دی امت گناہ کر دیئے تے اللہ پاک نے کی فرمایا گے؟ پنجواں سپارہ خدا تعالیٰ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. اکو دی آواز آئیے، باقی سارے اللہ تعالیٰ مدینے لے جائے، مل کے بولو سبحان اللہ. فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. اور جدوں اپنیاں جانا تے ظلم کر لو، اپنیاں جانا ہوتے ظلم کر لو تے خدا نو ناراض کر لو تے پھر کی کرنا ہے؟ میرے محبوب دے بوے دے ہوتے آ جاؤ، میرے پیارے محبوب دے در پاک دے ہوتے آ جاؤ. فاستغفر اللہ، آ کے اللہ پاک دے کولو معافی منگو. جدو خدا کولو معافی منگو گے پھر تیسری شرط ہے وے واستغفر لہم الرسول، پھر میرا رسول تو آڈے واسطے بخشش دی دعا کر دے. میرا رسول آج بھی اور قیامت تک. کئی آندے تو مر کے مٹی ہو گئے نے، اتنے تو ہے ہی کچھ نہیں، کی لین جانے ہو مدینے؟ مسجد نبوی دی نیت کر کے جایا کرو. اس طرح دی گلاں باتاں کرن والے سن لو غور دے نال. جے اتنے ہے ہی کچھ نہیں، جے مر کے مٹی ہو گئے نے تے 70,000 فرشتہ صبح ہوندہ ہے تے 70,000 فرشتہ شام نو ہوندہ ہے. ہجے بھی منہ بند کر کے بیٹھو تسی نہ بولے آج بار پولیس شاید گلوتی ہوئے گی، مل کے کہو سبحان اللہ. 70,000 فرشتہ صبح ہوندہ ہے تے شام تک میرے نبی تے درود و سلام پڑھدا ہے تے 70,000 فرشتہ شام نو ہوندہ ہے تے صبح تک میرے نبی تے درود و سلام پڑھدا ہے. تے جے اتھے ہے ہی کچھ نہیں، رب بھیجدا کنوں ہے پیا تے فرشتے آندے کدھر نے تے کدے وال آ رہے نے؟ معلوم ہو آیا ساری کائنات دے مرکز تے محور میرے پیارے آقا مولا حضرت محمد مصطفیٰ. سارے پڑھو محبت دی زبان نال صلی اللہ علیہ وسلم. آج بھی جسمانی طور تے بے نفس ہی بے عین ہی اپنے گنبد خضرا دے اندر جلوہ فروز نے، اور آن والے دیاں آوازاں سنتے نے، عرض و معروض سنتے نے، کوئی عربی چ، کوئی اردو وچ، کوئی سندھی وچ، کوئی ہندی وچ، کوئی پشتو وچ، کوئی فارسی وچ. سنان والے کئی زبانہ چ سناندے نے پے تے سنن والا کون ہے؟ آقا دے دیوارے تے غلاماں دیاں ٹولیاں، آقا دے دیوارے تے غلاماں دیاں ٹولیاں، آقا دے دیوارے تے غلاماں دیاں ٹولیاں. ایک سننے والا ہزاراں دیاں بولیاں، ایک سننے والا ہزاراں دیاں. نبی پاک علیہ السلام تشریف فرمان ہے، حدیث پاک جو ہوتا ہے سامنے دیوار دے ہوتے نے ایک چڑی آ کے بہ گئی، انہیں اپنی زبان میں چوں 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 کیتا تے نبی پاک علیہ السلام نے فرمایا فلانے صحابی کھڑا ہویا، حضور حکم ہے فرمایا جاؤ فلانے صحابی نو بلا کے لے آؤ. بلا کے لے آندا حاضر خدمت ہو گئے. حضور لبیک میں حاضر ہاں. نبی پاک علیہ السلام نے فرمایا فلانے باغ دے وچوں تو 2-4 درخت خریدے نے؟ جی ہاں خریدے نے. فرمایا کی ارادہ رکھنا ہے؟ عرض کیتی یا رسول اللہ میں انہاں درختاں نو کٹاں گا، کٹ کے بالن بناواں گا، بالن بنا کے ویچاں گا، اپنے بیوی بچیاں دے واسطے رزق حلال کماواں گا، اے میرا مقصد ہے. تو نبی پاک علیہ السلام نے فرمایا سارے درخت ویچ لیں پر ایک درخت نہ ویچیں، ہجے نہ ویچیں ایک درخت.
یا رسول اللہ کیوں؟ فرمایا او ویکھ سامنے دیوار دے اوتے ایک چڑی بیٹھ کے تیری شکایت کر دی ہے بھائی. یا رسول اللہ تواڈے فلانے صحابی نے چند درخت خریدے نے، انہاں درختاں وچوں ایک درخت ایسا وے جتھے میرا آلنا ہے، جس درخت دے اوتے میرا گھونسلہ ہے، اس میرے آلنے دے وچ میرے چھوٹے چھوٹے بچے نے، ہجے پر نہیں اگے، ہجے اڑ نہیں سکتے، اڈاری نہیں مار سکتے. یا رسول اللہ اپنے صحابی نو فرما دو جنی دیر تک میرے بچے پر نہیں نہ کٹ لیندے تے اڈن دے قابل نہیں ہو جاندے، اونی دیر تک اس درخت نو نہ وڈے، اس درخت نو نہ کٹے. حضور علیہ السلام نے جدو اے فرمایا تو صحابی عرض کر دینا یا رسول اللہ اگر میری شکایت چڑیا نے کیتی ہے نا تو یا رسول اللہ صرف اے چڑیا ہی نہیں، جنی دیر تک اے دے بچیاں دی عمر ہے اونی دیر تک میں سارا درخت اس چڑیا دے نا لا دینا، اونی دیر تک میں درخت نہیں کٹاں گا. سال گزر جاوے، 2 سال گزر جان، جنہ ٹائم مرضی گزر جاوے، جنی دیر تک اے چڑیا چاہے اس میرے درخت ہوتے روے، جنی دیر تک اس چڑیا دے بچے انی دیر تک جنی دیر تک اڈن دے قابل نہیں ہوندے، جنی دیر تک اس چڑیا دا آننا میرے درخت ہوتے موجود ہے، انی دیر تک سارا درخت ہی میں اس چڑیا دے نا لا دینا وا. آقا دے دیوارے تے غلامہ دیاں ٹولیاں ایک سنن والا اے ہزاراں دیاں. بولو بولو مل کے بولو، ایک سنن والا اے ہزاراں دیاں بولیاں، ایک سنن والا اے ہزاراں دیاں بولیاں. کس آقا نے فرمایا وے؟ او آقا جدے بوئے دے ہوتے مشرقی مغربی شمالی جنوبی عربی عجمی ہر قسم دا مسلمان تے انسان ہر بولی بولن والا نبی پاک علیہ السلام دے بوئے دے ہوتے جاندہ ہے تے حضور علیہ السلام دی بارگاہ جا کے عرض و معروض کردہ ہے. ایرا درود و سلام ہے نا، یہ درود و سلام بھی کئی اپنی اپنی زبانہ جے پڑھتے ہیں. نماز عربی چ پڑھی جاوے گی، بولو اردو چ نماز، سارے بولو اردو چ نماز نہیں پڑھی جائے گی، فارسی وچ، انگلش وچ، پشتو وچ، اور کسی دنیا دی زبان وچ نماز نہیں پڑھی جاندی. نماز اگر پڑھی جاندی ہے تو نبی پاک علیہ السلام دی بولی وچ پڑھی جاندی ہے. اور بولی کیڑی ہے؟ بولو عربی. بولو کیڑی بولی؟ عربی. عربی یاد رکھیا جے. قرآن پاک بھی عربی وچ، حدیث پاک بھی عربی وچ، تے فقہ دیاں کتاباں بھی عربی وچ، تے نبی پاک علیہ السلام دی زبان بھی عربی، تے قبر میں جڑے سوال ہونے نا وہ بھی عربی وچ، تے منکر نکیراں دے سوالاں دے جواب بھی میت نے عربی وچ دینے نے. ایک اور گل سن لو، جنت وچ جڑی بولی بولی جانی ہے نا، جڑی زبان بولی جانی ہے وہ بھی عربی بولی جانی ہے. جنت وچ جڑی زبان ہے نا بولو وہ بھی، تو کم از کم ترجمہ پڑھنا چاہیے. قرآن پاک دا ترجمہ پڑھو، جڑی تھی 5 وقت دی نماز پڑھ دیو یہ ترجمے وال غور کریا کرو. اسی اللہ تعالیٰ دی بارگاہ چ کہنے کی ہیں اللہ اکبر. ہن سارے جواب دو اے دا معنی کی ہے؟ بولو اللہ سب سے بڑا. جواب صحیح آیا ہے، ورنہ کہیں ترجمہ کر دینا اللہ بہت بڑا ہے. بہت بڑا نہیں، اللہ سب سے بڑا ہے. سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. کئیوں نو ترجمہ نہیں ہوتا، اور ترجمے وال بھی غور کرو، ترجمے وال غور کرو. اسی کنا غور کرنے ہیں؟ اسی اونا کو غور کر رہے ہیں جنہاں کو پٹھان غور کر دیں. اور کو پٹھان گیا نا کسی ہوٹل دے ہوتے کھانا کھان دے واسطے، تو پٹھان نے جا گیا کیا بھائی صاحب السلام علیکم. وعلیکم السلام. بھائی صاحب کیا پکایا ہوا ہے؟ تو وہ کہتا ہے عربی پکائی ہوئی. کی پکائیے؟ بولو میرے اشارے والا غور کرو. بولو کی پکائیے؟ انہوں نے سی پتا سبزی عربی پکائی ہے. وہ کہتا ہے بھائی صاحب یہ 50 روپے کی عربی ڈال دو، 20 روپے کا اس میں ترجمہ ڈال دو. 20 روپے کا اس میں
ترجمہ ڈال دو اسی اینا کو عربی تے غور کرنے ہاں اسی پتہ ہی نہیں اسی اللہ تعالیٰ دی بارگاہ وچ کہنے کی 5 وقت فجر ویلے ظہر ویلے عصر ویلے مغرب ویلے شام ویلے جنازہ پڑھن جانے ہاں کدی کدائی تے جا کے پہلے نمبر تے کئیاں دا وضو ٹھیک نہیں ہوندا دوروں ہی کپڑا ہاتھ چ پھڑیا ہوندا ہے او ذرا ٹھہر جا جے میں بھی ذرا کو عالم ذرا ٹھہر جا جے 2 منٹ 4 منٹ ٹھہر جا جے وضو صحیح کیتا نہیں ہوندا جنازہ صحیح آندا نہیں ہوندا بس منہاں نو ملازے تے سراں نو سلامہ اے کوئی جنازہ جنازے دی حقیقت نو سمجھو جنازے دی حقیقت نو سمجھو گے نا تے پتہ چلے گا اسی اللہ تعالیٰ دی بارگاہ سے اس میت دے واسطے آکھیا کی ہے پہلے نمبر تے جنازے دی حکمتاں وچ حکمت ہے اے جنازہ ہوندا وے میت نو الوداع کہن دے واسطے جس طرح مہمان آوے نا تے اسی مہمان نو وداع کرن دے واسطے جے بندہ نال دے کسے محلے چ آیا ہوئے تے انہوں بوئے تک وداع کر آنے ہاں جے دوسرے کسے علاقے وچ آیا تو انہوں گلی بازار تک جا کے وداع کر آنے ہاں جے آؤٹ آف سٹی آیا ہے کہ اسی انہوں جا کے لاری اڈے جا کے بٹھا آنے ہاں تے جے آؤٹ آف کنٹری آیا ہے تے اسی انہوں جا کے ایئرپورٹ تے بٹھا آنے ہاں وداع کر آنے ہاں جنازہ پڑھن دا مطلب یہ ہوتا ہے کہ اسی اپنے اس عزیز نو وداع کرنے واسطے آئے ہیں وداع کیوں کرنے واسطے آئے ہیں آخرت دا سفر شروع ہو گیا ہے کسی دا شہر دا سفر شروع ہوتا ہے کسی دا صوبے دا سفر شروع ہوتا ہے کسی دا ملک دا سفر شروع ہوتا ہے اس بندے دا سفر جڑا شروع ہوا ہے نا آخرت دا بڑا لمبا سفر ہے بڑا لمبا سفر ہے لیکن رستے وچ ایک سٹاپ ہونا ہے آخرت دے سفر دے دوران رستے وچ ایک سٹاپ ہونا ہے او سٹاپ کیڑا وے او وے بندے دی قبر قیامت تک بندے نے قبر دے وچ رہنا ہے کاہدے واسطے اے اسی وداع کرنے ہاں اے ساڈا او مسافر ہے آخرت دے سفر دا او مسافر ہے جن نے قبر وچ جا کے نبی پاک علیہ السلام نال ملاقات کرنی ہے اسی تے اس واسطے ملاقات اسی تے اس واسطے انہاں نال وداع کرنے بھئی تو جا رہے ہیں میں ساڈا بھی نبی پاک علیہ السلام نو سلام عرض کر دے یہ حکمتاں نے جنازے دے پڑھنے میں اور جنازے دی حقیقت نو سمجھو پہلی تکبیر تو بعد کچھ بھی نہیں ہوندا دوسری تکبیر تو بعد کچھ بھی نہیں ہوندا تیسری تکبیر تو بعد کچھ بھی نہیں ہوندا پڑھیا کی ہے کچھ بھی نہیں آیا کیوں میں جنازہ پڑھنے واسطے کول ہی تیرے کچھ نہیں سی اللہ دے بندیو پتہ نہیں دنیا میں رہ کے اسی کی کچھ یاد کرنے ہاں دن رات صبح شام اے موبائل پھڑیا بس یہ او فنکشن جدا سانو پتہ ہی کون نہیں سانو پتہ ہی کون نہیں انہاں فنکشناں دا لیکن دودھ پیندے بچے 2-2 سال دے 1-1 سال دا 2-2 سال دا 3-3 سال دا بچہ اپنے آپ ہی لا کھول لیندہ ہے اپنے آپ ہی فنکشن کھول لیندہ ہے اپنے آپ ہی ٹک ٹاک کھول لیندہ ہے اپنے آپ ہی کارٹون کھول لیندہ ہے اپنے آپ ہی موٹو پتلو کھول لیندہ ہے انہوں پتہ لگ جاندہ ہے میری فلانی شے کھیڈن والی کتھے پئی ہو گیما کتھے پئیاں ہوئیاں کہڑے فولڈر وچ پئیاں ہوئیاں او بچہ غور کردا ہے تو بچہ غور کرے تو انہوں یہ وچوں سب کچھ بہت کچھ مل جاندہ ہے تے جے تسی اللہ دے قرآن تے غور کرو تے نبی دے فرمان تے غور کرو پر تسی غور پتہ ہے کتھے کرنا ہے بس اتھوں تک گرے نے اگے نہیں جاندے تو ہی کم از کم اپنے آپ تے غور کر لو اسی کیڑے پاسے جا رہے ہیں اینے سال عمر ہو گئی ہے ہیے تک ساڈے اکثر مسلمان بھراواں نوں جنازہ ہی یاد نہیں ہویا جنازہ ہی نہیں ہوندا سن کے ویکھ لو الا ماشاءاللہ بس 100 دے وچوں چند بندے نوں جنازہ ہوندا ہوے گا تے اے حقوق العباد وچوں تے حقوق العباد وچوں حق یہی ادا نہ کیتا گیا تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تے پھر صاف فرما چھڑا کوڑا فرمان ہے حضور دا سن لو او دھوکھا تے فراڈ کردا مردے دے نال میت دے نال جس بندے نوں جنازہ نہیں ہوندا چپ کر کے کھلو جاندا اللہ دے بندیو غور کرو اس گل تے توجہ فرماؤ میرے آقا نے فرمایا سنو ماہ ذوالحجہ مبارکہ دے پہلے 10 دناں دیاں قسماں اللہ پاک دی ذات نے قرآن پاک جو پایا استقبال ہے اج دا خطبہ جمعہ نا استقبال ماہ ذوالحجہ مبارکہ دا
اج 29 تاریخ ہے، کل ہو سکتا ہے پہلی ہو جاوے۔ پہلے دن تو لے کے 9ویں دن تک اگر کوئی بندہ ایک دن دا نفلی روزہ رکھتا ہے یا 9 دنوں دا ہی نفلی روزہ رکھ لینا ہے، روزانہ صبح سحری دے وقت سحری کھاندہ ہے، اٹھ کے روزہ رکھتا ہے نفلی روزہ، نبی پاک علیہ السلام نے فرمایا ایک روزے دے بدلے خدا تعالیٰ 1 سال دے روزیاں دا ثواب عطا فرماؤں۔ خود بھی عمل کرنے کی کوشش کرو، اپنے گھر بھی جا کے رکھو۔ اکثر ساڑیاں مسلمان مائیاں بھیناں دھیاں پڑھ یہ کام کردیاں ہوندیاں نے، نفلی روزے رکھدیاں ہوندیاں نے، تے جدو نفلی روزے دا اینا مقام ہے تے رمضان المبارک دے فرضی روزے دا کی مقام ہوئے گا؟ یہ دنوں دی فضیلت ہے، راتاں دی فضیلت سن لو۔ سنو، اللہ پاک دی ذات نے ساڈے واسطے بڑے بڑے بہانے بنائے نے، بڑے بڑے اسباب پیدا کیتے ہیں، بڑے بڑے ذریعے پیدا کیتے ہیں۔ اٹ ایک ہی ہے، وہی اٹ لگی مسجد دے وچ، او دے اوتے بندہ جتی پا کے نہیں چڑھدا، وہی اٹ لگدی ہے گلی دے وچ، او دے اوتے بندہ جتی لا کے نہیں چڑھدا۔ اٹاں دوویں ایک پٹھے دیاں نے، ایک پٹھے دیاں دوویں اٹاں نے، ایک لگی مسجد دے وچ، ایک لگی بازار دے وچ، ایک دے اوتے جتی پا کے جایا جاندہ ہے، ایک دے اوتے جتی لا کے جایا جاندہ ہے۔ کیوں؟ اس واسطے اس اٹ نو فضیلت مل گئی ہے، اے اٹ مسجد بن گئی ہے، مسجد اے اٹ اس تھان دے نال نسبت حاصل کر چکی ہے جس تھان دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا دے اندر ساریاں تھاواں نالوں بہتر تھاں میں اللہ تعالیٰ دا گھر، تے ساریاں بریاں تھاواں نالوں بری تھاں میں بازار۔ وہی پتھر خانے کعبے نو لگا ہے، خانے کعبے دی 4 دیواری جڑی ہے نا، کوئی اتنے ٹیل نہیں لگی، کوئی چپس نہیں پئی، کوئی آلہ پتھر سنگے مرمر دیواروں نہیں لگا ہویا، صرف تے غلاف پیا ہویا بس کالے رنگ دا، وہ دے ہوتے قرآن پاک دی آیتاں لکھی ہوئی ہیں۔ وجہ کی؟ مشرق والے، مغرب والے، شمال والے، جنوب والے کھچے جا رہے ہیں، آندے نے پے چواں پاسے ہوندے نے پے۔ کیوں ہوندے نے پے؟ آج تو تقریباً 4000 سال پہلے جناب ابراہیم علیہ السلام نے دعا کیتی سی، ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ انہوں نے نماز دا پابند بنا دے۔ اے میری پیاری بیوی حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہ نو، اے میرے پیارے بیٹے جناب اسماعیل علیہ السلام نو، یا اللہ لیقیموا الصلاۃ، انہوں نے نماز دا پابند بنا دے۔ فاجعل افئدۃ من الناس، یا اللہ مشرق تو مغرب، شمال تو جنوب تک سارے لوکاں دے دل انہاں دے ول مائل فرما دے۔ مینوں بھی کھچ پیندی پئی، تانوں بھی کھچ پیندی پئی، سارے جہاناں دے مسلماناں نو کھچا پیندیاں نے پیاں۔ کیوں؟ ابراہیم علیہ السلام نے دعا کیتی سی، اور ایسی دعا کیتی تے اس خانے کعبے دی 4 دیواری دے نال ایک ایسا محبت دا مقناطیس لگ گیا کہ ایک ہوندا ہے لوہے نو کھچن والا مقناطیس، ایک لوہے نو کھچن والا مقناطیس ہوندا ہے، تے خانے کعبے دیاں دیواراں نو محبت دا مقناطیس لگ گیا، پیار دا مقناطیس لگ گیا، عشق دا، دیوانگی دا، مستانگی دا مقناطیس لگ گیا۔ تے تیرا بھی دل کردا ہے میں جاواں، میرا بھی دل کردا ہے میں جاواں، غریباں دا بھی، امیراں دا بھی، سارے دا دل کردا ہے میں جاواں۔ کیوں؟ ابراہیم علیہ السلام دی دعا ہے، وہی پتھر ہے، اور اے بھی ایک پاکستان وچ بھی پتھر ہے، اس پتھر دی نہیں وقت نہیں، وقت بھی ہر ویلا اللہ تعالیٰ دے، صبح شام دن رات، ہفتے مہینے صدیاں سال، یہ سارے دن اللہ تعالیٰ دے، سارے سال اللہ تعالیٰ دے، اور سارے مہینے اللہ تعالیٰ دے، سارے زمانے اللہ تعالیٰ دے نے۔ لیکن اے جڑے 5 دن آ رہے ہیں نا، 8 9 10 11 12 ذی الحجہ،
یہ 5 دن ایسے نے ان دنوں تو علاوہ اگر کوئی بندہ عمرہ کرنے واسطے چلا گیا ہے ان دنوں تو اگے پیچھے کوئی بندہ عمرہ کرنے واسطے چلا گیا ہے تو جا کے مارے میدان مینا وچ شیطان نو کینکریاں او ثواب نہیں ملے گا. سارا دن میدان عرفات وچ اگے پیچھے جا کے رہے او ثواب نہیں ملے گا. اوتھے جا کے بھاویں قربانی کرے او ثواب نہیں ملے گا. جڑا ثواب اللہ تعالیٰ نے 8 ذی الحجہ تو لے کے 12 ذی الحجہ تک انہاں 5 دنوں وچ عطا فرمایا ہے. یہ دن نے دن نے سارے دن اللہ تعالیٰ دن لیکن اگے پیچھے نہ ثواب نہیں. ایسے طرح ہر دن نو اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی نسبت عطا فرمائی ہے. ہر جگہ نو اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی نسبت عطا فرمائی ہے. ہر مہینے نو اللہ تعالیٰ نے کوئی نسبت عطا فرمائی ہے. پورے سال دیاں راتاں دے وچوں بہتر راتاں جڑیاں نے ماہ ذو الحجہ دیاں پہلیاں 10 راتاں نے. رمضان المبارک مہینے دے حساب نال سارے مہینیاں تو افضل حال لاوے تے ماہ ذو الحجہ دے دن جڑے نا پہلی تو لے کے 10ویں تک اے دنوں دے لحاظ نال پورے سال دے دنوں وچوں افضل تے حال آ گئے. ہن سنو حدیث پاک دی روشنی وچ ماہ ذو الحجہ دیاں پہلیاں 10 راتاں دی فضیلت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑا بندہ ماہ ذو الحجہ دی پہلی رات دوسری رات تیسری چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں نویں 10ویں راتاں دے وچوں کسے رات نو عشاء دی نماز پڑھ کے مصلی بچھا کے نفل پڑھدا ہے تلاوت کردا ہے درود پاک پڑھتا ہے ذکر و فکر کرتا ہے ساری رات اللہ تعالیٰ دی عبادت کرتا ہے. حضور علیہ السلام نے فرمایا انہوں اللہ تعالیٰ ان 10 راتاں وچوں ہر رات دے بدلے لیلۃ القدر دا ثواب عطا فرماوے گا. مل کے سارے کہو سبحان اللہ. اگر کوئی بندہ پہلی رات عبادت الہی وچ گزارتا ہے ایک لیلۃ القدر دا ثواب 2 راتاں گزارتا ہے لیلۃ القدر دیاں 2 راتاں دا ثواب 3 راتاں خدا دی عبادت کرتا ہے لیلۃ القدر دیاں 3 راتاں دا ثواب اللہ تعالیٰ عطا فرماندا ہے. ایک لیلۃ القدر دا کتنا ثواب ہے لیلۃ القدر خیر من الف شہر. فرمایا لیلۃ القدر او رات ہے جڑی 1000 مہینیاں تو افضل تے اعلیٰ رات ہے. بولو 1000 مہینیاں تو افضل تے اعلیٰ رات ہے. ایک رات نو فضیلت ملی 1000 مہینیاں تو زیادہ تے 1000 مہینیاں نو اگر تقسیم کیتا جائے سالاں دے وچ تے تقریباً 83 یا 84 سال بندے نے. ایک لیلۃ القدر بندہ خدا تعالیٰ دی عبادت کرے اللہ تعالیٰ انہوں 83 یا 84 سالاں دی عبادت دا ثواب عطا فرماتا ہے. تے ماہ ذو الحجہ مبارکہ دیاں پہلیاں 10 راتاں دے وچوں ایک رات خدا دی بندگی وچ گزاری جاوے اللہ تعالیٰ ایک لیلۃ القدر دا ثواب عطا فرماتا ہے. اگر کوئی 10 راتاں دیاں 10 راتاں ہی گزار دیندا ہے عبادت الہی وچ اللہ تعالیٰ انہوں لیلۃ القدر دیاں 10 راتاں دے برابر ثواب عطا فرماتا ہے. یہ کنی شان ہے اس پاک مہینے دی حج والے مہینے دی. اے حج دا پاک مہینہ اے مہینہ پاک حج دا اے مہینہ مبارک حج دا اے فرمان میرے رب دا اس ذات نو سجدہ سجدہ پڑھو لا الہ لا حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ. حضور دا نام پاک سن کے نالے انگوٹھے اکھاں تے لایا کرو تے نالے پڑھیا کرو. بولو بولو نالے پڑھیا کرو اونچی آواز نال صلی اللہ علیہ وسلم. آخر تو ایک پوائنٹ سن لو آج ماہ ذوالقعدہ دی کنی تاریخ ہے بولو ہاں سارے بولو نا پتہ چل جائے سارے نو. ماہ ذوالقعدہ دی کنی تاریخ ہے بولو آج 29 تاریخ ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا
بالخصوص قربانی کرنے والے تے بالعموم سارے، کیونکہ نبی پاک علیہ السلام امیراں دے بھی نبی نے، غریباں دے بھی نبی نے۔ حضور علیہ السلام نے فرمایا بالخصوص جنہوں نے قربانی کرنی ہے وہ ماہ ذوالحجہ مبارکہ دا چند چڑھن تو پہلے خط کروا لو، حجامت بنوا لو، ناخن تراش لو، جسم دے غیر ضروری وال اتار لو چاند چڑھن تو پہلے ٹھیک ہے۔ جدو چاند چڑھ جاوے اس وقت نہ خط بنوانا ہے، نہ ناخن تراشنے نے، اور نہ ہی حجامت کروانی ہے، نہ ہی جسم دے غیر ضروری وال اتارنے نے۔ پھر عید دی نماز پڑھنی ہے، قربانی کرنی ہے، اس تو بعد تسی حجامت بھی کروا سکتے ہو، خط بھی کروا سکتے ہو۔ یہ بالخصوص قربانی کرنے والوں دے واسطے بھی تے بالعموم سارے واسطے بھی۔ جس طرح کہ حدیث پاک کے چاہتا ایک صحابی حضور علیہ السلام دی بارگاہ چ حاضر ہے، عرض کی یا رسول اللہ میرے کو ایک ہی اونٹ ہے، میرے کو ایک ہی اونٹ نہیں ہے، میرے کو ایک ہی اونٹ نہیں ہے، تے میں اس دا دودھ چو کے فروخت کر کے اپنے بیوی بچیاں واسطے رزق حلال کمانا وا، تے حضور میرا دل بھی کردا میں قربانی کرا پر میرے کو اونٹ نہیں ایک ہی ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا تو قربانی نہ کر، تو او دا دودھ چو کے ویچ کہ اپنی بیوی بچیاں دا رزق حلال کما، رہ گئی گل قربانی دے ثواب دی، تم ہی چڑھن تو پہلے خط کرا لے، حجامت کرا لے، ناخن اتار لے، اس تو بعد عید دی نماز پڑھ کے خط کرا، حجامت کرا، تے پھر ناخن اتار، اللہ تعالیٰ تینوں قربانی کرن دے برابر ثواب عطا فرمائے گا۔ مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ تو کوشش کرو اس مسئلے ہوتے عمل کیتا جاوے۔ کئی اندر کون خیر میرے غیر ضروری ہے نا، سنت ہی ہے نا، کہنا کوئی فرض واجب ہے۔ بندیا خدا دیا تینوں یہ پتہ نہیں پاویں سنت ہے تے سنت ہے کس نبی دی ہے؟ اس نبی دی سنت ہے جس نبی دی سنت دے ہوتے عمل کرن دے نال خدا دا قرب حاصل ہو جاندا ہے۔ تے نبی پاک علیہ السلام دی مردہ سنتاں نو زندہ کرو ذرا، اللہ پاک توفیق دے۔ اور اس تو علاوہ آخری جملہ سماعت فرماؤ، کل ہو سکتا ہے ماہ ذوالحجہ مبارکہ دی پہلی تاریخ ہو جاوے، شاید چند نظر آ جاوے، اس واسطے شام تو پہلے یہ سارا اہتمام انتظام خط دا حجامت دا کر لو۔ نمبر 2، سعودیہ وچ اج یکم ذوالحجہ ہو چکی ہے اور اگلے جمعے اتھے 8 ذوالحجہ ہوئے گی، تے 8 ذوالحجہ نو حج بیت اللہ شروع ہو جاندا ہے، تے اس خاص موقع دے ہوتے حج دیاں کچھ فضیلتاں اور حج دیاں کچھ خصوصیات، مرداں دا حج کیویں ہوندا ہے تے عورتاں دا حج کیویں ہوندا ہے، یہ انشاءاللہ تعالیٰ خصوصی اور ضروری مسائل انشاءاللہ تعالیٰ اگلے جمعے خطبہ جمعہ وچ بیان کیتے جان گے۔ اللہ پاک دی ذات عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔